ایران تے امریکہ وچکار پاکستان راہیں مذاکرات جاری نیں۔ معاہدے دے حتمی مسودے اتے اجے اتفاق نہیں ہویا، کوششاں جاری نیں۔ روسی خبر ایجنسی دے مطابق افغانستان توں متعلق اقوام متحدہ دی سلامتی کونسل دے اجلاس دے بعد ایرانی سفیر امیر سعید ایروانی نے آکھیا، امریکہ دے نال مذاکرات وچ پیش رفت ہو رہی ہے۔ مسودے اتے گل بات دا تبادلہ پاکستان راہیں کیتا گیا۔ جنگ بندی دے مسودے وچ لبنان سنے سارے علاقے نوں شامل کیتا جائے گا۔ ایران تے اسرائیل نے اک دوجے اتے حملے روک دتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، ایران دے خلاف اسرائیلی فوجی حملیاں وچ کمی لیاون وچ کامیاب رہیا۔ کشیدگی وچ کمی لیان لئی پنج علاقائی ملکاں نے نیتن یاہو اتے دباؤ پان دی درخواست کیتی سی۔ اسرائیلی وزیراعظم نوں آکھیا، نویں جنگ نہیں چاہندا، نہ ہی گرین سگنل دے سکنا واں۔ واضح کر دتا سی کہ جنگ کیتی تے نیتن یاہو اپنے آپ نوں کلھیا پائے گا۔ دوجے پاسے ایرانی صدر مسعود پزشکیان دا کہنا ہے، اسی میدان چھڈیا، نہ ہی مذاکرات دی میز۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر قالیباف نے آکھیا، دشمن جنگ بندی معاہدہ بار بار توڑ رہیا ہے، کاغذ اتے جنگ بندی تے خلاف ورزیاں نوں بے نقاب کر دتا۔ سچی نیت نہیں ہوئے گی تاں ایران دا ایہی جواب رہوے گا۔ بحری ناکہ بندی نوں دشمن دی اک ہور شکست وچ بدل دیواں گے۔ امریکہ جنگ بندی دی کوشش کر رہیا ہے، نہ ہی مذاکرات چاہندا ہے۔ امن نوں تھوڑا ہور موقع دتا جائے۔ وزیراعظم شہباز شریف دی مشرق وسطیٰ تنازعے دے فریقاں توں تحمل دی اپیل۔ اپنے بیان وچ آکھیا، حتمی مقصد حاصل ہون ہی اعلیٰ ہے۔ سارے فریقاں نوں تاکید کرنے آں، اوہ صبر دا مظاہرہ کرن۔ اسی امن تے سفارتکاری دے رستے اتے چل رہے ہاں، جیہدے وچ تشدد تے تباہی دے بجائے کامیابی دے روشن امکانات نیں۔ پیپلز پارٹی تے نون لیگ وچ ترقیاتی بجٹ اتے مذاکرات مکمل۔ وفاقی بجٹ 12 جون نوں پیش کیتے جان دا امکان۔ وفاقی وزیر احسن اقبال دی وی بجٹ دے کئی امور اتے تاحال حتمی نہ ہون دی تصدیق۔ آکھیا، بجٹ اتے چیزاں نوں اجے حتمی شکل دینا باقی ہے۔ وزیراعظم دی 10 جون نوں قومی اقتصادی کونسل دا اجلاس بلان دی ہدایت، چاراں صوبیاں دے وزرائے اعلیٰ شرکت کرن گے۔ 11 جون نوں رواں مالی سال دا اقتصادی سروے پیش کیتا جائے گا۔ بجٹ منظوری the mission, وزیراعظم شہباز شریف ایوان صدر اپڑ گئے۔ وزیراعظم دی صدر مملکت آصف علی زرداری نال اہم ملاقات۔ اعلامیے دے مطابق ملاقات وچ معیشت، بجٹ، جی بی الیکشن تے آزاد کشمیر دی صورتحال اتے گل بات۔ صدر مملکت دی وفاقی بجٹ وچ عوامی فلاح، صوبیاں دے حقوق تے معاشی استحکام نوں ترجیح دین اتے زور۔ صدر آصف زرداری نے آکھیا، آن والے بجٹ وچ شرح ترقی تے عوامی فلاح دی سکیماں نوں ہم آہنگ کرن دی کوشش کیتی جائے گی۔ ملاقات وچ امن و امان تے قومی اہمیت دے امور اتے وی گل بات۔ وزیر داخلہ محسن نقوی دی صدر نوں حالیہ دورۂ ایران تے علاقائی سفارتی رابطیاں اتے بریفنگ۔ وزیراعلیٰ کے پی نے صوبے توں متعلق تحفظات وفاقی حکومتی مذاکراتی ٹیم دے سامنے رکھ دتے۔ سہیل آفریدی نال وفاقی وزیر احسن اقبال تے حکومتی مذاکراتی ٹیم دی ملاقات۔ بانی نال ملاقات، این ای سی اجلاس تے صوبے دے مالی حقوق توں متعلق معاملیاں اتے گل بات۔ وفاقی مذاکراتی ٹیم کے پی دے تحفظات، مطالبات وزیراعظم تے دوجے متعلقہ فورمز اتے چکن دی یقین دہانی۔ وزیراعلیٰ خیبر پختونخوا محمد سہیل آفریدی دی مولانا فضل الرحمان دے نال ملاقات۔ بجٹ تے صوبائی شیئرز توں متعلق امور زیر بحث۔ وزیراعلیٰ نے آکھیا، وفاق خیبر پختونخوا نوں اوہدے جائز حصے توں محروم رکھ رہیا ہے۔ خیبر پختونخوا نوں این ایف سی وچ ضم اضلاع دا حصہ نہیں مل رہیا۔ مولانا فضل الرحمان نے آکھیا، صوبے دے وسائل اتے قبضہ نہیں کیتا جا سکدا، عوام دے حقوق کسے نوں غصب کر نہیں۔ گلگت بلتستان دا میدان پیپلز پارٹی نے مار لیا۔ پیپلز پارٹی 10 سیٹاں جت کے سب توں اگے۔ مسلم لیگ نون دی پنج سیٹاں اتے جت، پنج آزاد امیدواراں نے وی الیکشن جت لتا۔ ایم ڈبلیو ایم دے ہتھ وی اک سیٹ آئی۔ جی بی اے 15 دے تے جی بی اے 16 دے چار پولنگ سٹیشناں اتے 15 جون نوں دوبارہ پولنگ دا حکم۔ Chief election commissioner G B راجہ شہباز خان نے ہارن آلے امیدواراں دی درخواست اتے حکم دتا۔ 24 وچوں 21 حلقیاں دے نتائج جاری۔ الیکشناں وچ وڈے وڈے برج الٹ گئے۔ سابق گورنر راجہ جلال، سابق وزیراعلیٰ گلبر خان، سپیکر نذیر احمد، سابق وزیر محمد اقبال نوں شکست۔ سابق وزیر خزانہ جاوید علی منوا، سابق گورنر دے صاحبزادے پرنس سلیم وی ہار گئے۔ سابق وزیر راجہ زکریا، غلام محمد تے فتح اللہ نوں وی شکست۔ جی بی الیکشن وچ پہلی واری حصہ لین آلی استحکام پارٹی کوئی سیٹ نہ جت سکی۔ آئی پی پی دے 15 دے 15 امیدواراں نوں شکست۔ جے یو آئی ف تے جماعت اسلامی دے ہتھ وی کوئی سیٹ نہ آئی۔ نون لیگ دے 22 وچوں 16 امیدوار جت نہ پائے۔ پرامن شفاف الیکشن تے سیاسی سرگرمیاں جمہوریت دا حسن نیں۔ وزیراعظم شہباز شریف دی گلگت بلتستان وچ سارے کامیاب امیدواراں نوں مبارکباد۔ آکھیا، پیپلز پارٹی اکثریتی سیاسی جماعت دے طور اتے سامنے آئی۔ پیپلز پارٹی دی کامیاب امیدواراں نوں مبارکباد دینے آں۔ انہاں نے آکھیا، جی بی وچ پیپلز پارٹی کلی وڈی جماعت بن کے ابھری۔ چیئرمین پی ٹی I نے جی بی دے الیکشناں نوں دھاندلی زدہ قرار دے دتا۔ گلگت بلتستان دے انتخابات نوں مسترد کر دتا۔ اٹھ سیٹاں اتے جت دا دعویٰ وی کر دتا۔ دھاندلی دے خلاف احتجاج تے وائٹ پیپر جاری کرن دا اعلان۔ سینیٹ وچ اپوزیشن لیڈر علامہ راجہ ناصر عباس نے آکھیا، جی بی وچ عوامی مینڈیٹ اتے ڈاکا ماریا گیا۔ مصطفیٰ نواز کھوکھر نے آکھیا، جی بی the election 8 فروری دے الیکشن دا ری پلے سی۔ جی بی وچ کامیابی اتے پیپلز پارٹی دا پیپلز سیکرٹریٹ کراچی وچ جشن۔ کارکناں دا پارٹی ترانیاں اتے ڈانس، جت دی خوشی وچ نعرے بازی۔ تقریب وچ سینیٹر وقار مہدی، ڈپٹی میئر سلمان عبداللہ مراد تے دوجے موجود سن۔ پنجاب the budget 16 جون نوں پیش کیتا جائے گا۔ وزیر خزانہ پنجاب مجتبیٰ شجاع الرحمان دا کہنا ہے، وفاقی بجٹ دی وجہ نال پنجاب دے بجٹ وچ تاخیر ہوئی۔ وزیراعلیٰ دی ہدایت اتے بجٹ وچ عوام نوں ریلیف دین دی کوشش کراں گے۔ ایران امریکہ جنگ دی وجہ نال کفایت شعاری مہم جاری ہے۔ پبلک ٹرانسپورٹ مفت کرن اتے 1 ارب روپے خرچ کیتے گئے۔ امریکی عدالت نے ٹرمپ انتظامیہ دی H-1B visa policy رد کر دتی۔ صدر ٹرمپ نے H-1B visa دی درخواست اتے 1 لکھ ڈالر فیس جمع کران دی شرط عائد کیتی سی۔ وفاقی ڈسٹرکٹ جج لیو سوروکن نے ٹرمپ دی ویزا پالیسی غیر قانونی قرار دتی۔ کیلیفورنیا سنے امریکہ دیاں 20 ریاستاں نے سپٹمبر وچ اعلان کردی ٹرمپ پالیسی چیلنج کیتی سی۔ ہوم لینڈ سیکیورٹی نے ٹرمپ پالیسی دے خلاف عدالتی فیصلے نوں ایکٹیوزم قرار دتا۔ پاکستان وچ حالیہ دہشت گرد حملیاں وچ غیر معمولی وادھا عالمی امن لئی خطرہ ہے۔ افغان سرزمین دہشت گرد تنظیماں لئی محفوظ پناہ گاہ ہے۔ اقوام متحدہ دی سلامتی کونسل وچ افغانستان دی صورتحال اتے اجلاس۔ پاکستانی مستقل مندوب عاصم افتخار نے آکھیا، طالبان نے پاکستان دے سیکیورٹی خدشات نظر انداز کیتے۔ خیبر پختونخوا وچ پولیس چوکی اتے حملے دی تحقیقات نال ثابت ہویا، منصوبہ بندی افغانستان وچ کیتی گئی۔ افغانستان وچ پیدا ہون والی دہشت گردی دی وجہ نال 1200 توں ودھ پاکستانیاں نے جاناں گوائیاں۔ پاکستان خاموش تماشائی نہیں بن سکدا، اپنی سلامتی لئی حق دفاع دے تحت جواب دیواں گے۔ اسرائیل دا غزہ وچ کرم ابو سالم تے رفح کراسنگ کھولن دا اعلان۔ عرب میڈیا دے مطابق اسرائیلی حکام دا کہنا ہے، غزہ دی کرم ابو سالم تے رفح کراسنگ کل کھول دتی جائے گی۔ عرب میڈیا دے مطابق مارچ وچ ایران اتے امریکہ تے اسرائیل دے مشترکہ حملیاں دے بعد غزہ کراسنگ بند کیتی گئی سی۔ ملک دے بیشتر علاقیاں وچ اج وی موسم شدید گرم رہن دا امکان۔ پچھلے دیہاڑے سبی 49 ڈگری دے نال گرم ترین شہر رہیا۔ دادو تے جیکب آباد وچ درجہ حرارت 48 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کیتا گیا۔ سکھر، نواب شاہ تے ڈیرہ غازی خان وچ پارہ 46 ڈگری رہیا۔ ملتان، بہاولپور وچ 45، لاہور 43 تے پشاور وچ 42 ڈگری ریکارڈ کیتا گیا۔ اسلام آباد وچ 40، کراچی تے کوئٹہ وچ 37 ڈگری رہیا۔ محکمہ موسمیات دے مطابق سخت گرمی دی لہر 12 جون تک برقرار رہے گی۔ پاکستان وچ پہلی وار کرائے دی ای بائیکس متعارف کران دا فیصلہ۔ لاہور وچ پہلے مرحلے دے تحت 10,000 ای بائیکس تے 300 ڈاکنگ سٹیشنز قائم کیتے جان گے۔ شہری اہم رہائشی تے کمرشل علاقیاں توں نیڑے دے پبلک ٹرانسپورٹ سٹیشن تک آسان رسائی حاصل کر سکن گے۔